ایک حدیث پڑھ رہا تھا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ جملہ کی بولے آپ نے فرمایا اگر میں اپنی بیوی نو کسی غیر مرد نہ ویکھاں تامل بھی نہ کراں تے تلوار نہ میں تہوں لا دیاں. آپ دا یہ جملہ حضور پاک دی بارگاہ ٹر گیا. عرض کیتی یا رسول اللہ سعد نے بڑی ڈاڈی گل کیتی. نے فرمایا تسی سعد دی گل تے حیران ہو میں ادو وڈا غیرت مند ہاں. تسی سعد دی گل تے حیران پہ ہوندے انہیں گل کڈی ڈاڈی کیتی ہے میں محمد ادو بھی وڈا غیرت مند ہاں. تے پھر اگلا جملہ حضور نے فرمایا میرا رب میرے نو ہی وڈا غیرت مند. مرداں چ غیرت ہی تے شے ہے جیڑی ہوے تے مرد ہے تے جے مرد غیرت نہیں تے حضور نے دیوس کیا انہوں. دیوس دا معنی اہل لغت نے لکھیا بے غیرت کہ گھر وچ بے حیائی تے فحاشی ویکھ کے بھی جیڑا چپ رہے. فرمایا حضور نے فرمایا وہ دیوس ہے تے کل قیامت دے میدان میں چلا ویکھن بھی نہیں لگا او دے ولوں. جیڑا بندہ دیوس ہویا یعنی جنوں گھر وچ بھی اپنیاں بھیناں یا اپنیاں بیویاں نو ویکھ کے غیرت نہ آوے حضور نے فرمایا کل قیامت دے میدان وچ اللہ او دے والوں ویکھن بھی نہیں لگا. گھر دے وچ ہوندیاں سوندیاں بے حیائی عام ہوندی ہے پئی تے مرد بولدا نہیں تے پھر وہ غیرت او دے وچ کوئی نہیں تے جہدے وچ غیرت کوئی نہیں وہ کدا مرد.